صلوات وسلام على من كان نبيا وآدم ونطمع ووتين صلوات صلوات سيد سكلاوين وشمس المشرقاوين والمغرقاوين جد المحسن والحساوين عبد القاوين سمي محمد أزارب بسائر فاوين وتاوين برماوين ضربت وليين بيوم الخندق افضل من عباده الشكلاوين واولد سبتاوين على الحسن والحسين باز بلند سلوات دعا ہے خالق مالک تمام مؤمنین دا اس مجلس پاک چ پورا آیا منظور مقبول فرمایا بانیان دی صفے ماتم وچھائی ہر چکر جا معصوم اپنے دربار چ منظور مقبول فرمایا او جائیں وسے نہ ویڑے وسے نہ مقام وسے جتھے ذکر شاہ کربلا ہوندے اور اکھیاں کسی ہور غم وچ نہ روئیں جڑیاں مظلوم دے غم وچ وسدیاں امام زمانہ بیماراں شفا دے وے میں بھی کچھ تکلیف ہے اس ذکر دے صدقے چ مولا میں بھی شفا دے پروگرام تے اپنی جنہاں دا نام ہے عبدالغفار پڑھے لکھے بھائی میرے سامنے بیٹھے ہو خاص جی مجلس بڑے خاص دے لوگاں سنا ہونا چاہیے ماشاء اللہ درس آل محمد ہے شاید کہ کسی دل میں اتر جائے میری بات بڑی دیر ہو گئی تو نوکری لیندیا انہاں دا نام آئی عبدالغفار اس نبی دی قبلہ بڑی لمبی عمر حضرت امید بڑی لمبی عمر وہ جس نے جتنی مرضی دے حضور تو نہیں نہ ہو اس نبی دی عمر 2500 سال اللہ 2500 سال زیادہ اس نبی دی زندگی نوح کر دیاں گزری پھر لقب نوح آئی تے نام بھی پھر اس نبی دا نوح ہی مشہور گل سمجھ آ گئی ماشاءاللہ ماشاءاللہ جی پریشانی ہونا بیبیاں نبیاں دے دور چ وی انج بولدیاں رہیاں چپ کرنا ہے کہ کر جانتا ہوں جو کام بنا دیئے اللہ اکبر پر اس بادشاہ دی پھوڑی دی آئیں بیٹھیاں چپ کر کے اس بادشاہ دی بیٹھا سنو حکم شریعت بھی ہے پردے دار اندے بولن دا آواز غیر وجہ تو غیر مرد دے کلنا تک نہ پہنچے آگ دا پھر بندہ سبھی کر اس بار بار برا لگتا ہے بہرحال جے کوئی سمجھ گئے تو تھوڑا بھلا ہوئے
جی آجائے کہ نبی ان جتنی بھی زندگی ہوئے آخر مکڑی تے ہوندی ایک جملہ آت کے میں جڑا مضمون جناب نے سنا منا شروع کیا کرنا اتنی اس نبی دی عمر تے کوٹھا جناب دا ایک کچا بھی کوئی نہ پڑھ دے پھر بھائی میرے سامنے جوانی نصیب ہو اس کو لگا اللہ واہ بے اور شکر الحمدللہ تواڈیاں زیارتاں دا موقع بادشاہ حسین نے دے چھوڑا میں تے اس قابل بھی نہ مومن دی زیارت کرنا بھی بہت ثواب ہے بے شک مومن دی زیارت کرنا بہت ثواب کوٹھا جناب دا ایک تو کوئی نہیں بچہ اج تے حکم ہوندا تبلیغ کرو ککھاں دے پتراں دی نبی جھونپڑی باباں دا جدو حکم ہوندا اگے کرو جھونپڑی اٹھے نبی اگے واہ واہ اچھا جتنی آئی مک گئی ایک گل واسطے گل پھر میں موضوع شروع کرتا آخر مکڑی ہوندی مک گئی جناب اسرائیل بھی آ گئے سلام علیکم سلام آؤ بھائی کیویں آنگن ہویا آیا جی بس پوری ہو گئی چلیے فرمایا لبائے حاضر کلوتے ہیں چلو چلیے جناب اسرائیل آ گیا کہ جڑا ٹائم بے نیاز نے میں دیتا منٹ دو کہ میں چھتی آ گیا سمجھنا چاہیں آپ ایسی گلیں سنیا کرو جی چٹان بھیج دیو تو پھر سنیا بھی کرو چلیے پھر دو منٹ جلدی آیا جڑا وقت تھے میرے کول اودے چ دو منٹ ٹائم بچدا پیا تے میں کہ چلو چل چلیے نبی فرمایا آپ ہی آئے دو منٹ لیٹ آ جانا اس آخیا جی میں ایک گل پوچھنی ہے اس واسطے آ گیا ہاں کہ وہ پوچھ لیں گے پھر وقت ہو جائے تو چلیے کوئی نوکری پسند آ رہی ہاں کرو کیڑی گل پوچھ پر میں بے نیاز نے تو عمر بڑی لمبی دیتی وہ مرضی اس کا کو اپنا قانون ہے ٹھیک ہے فرمایا اتنی لمبی عمران گل تو میں پوچھنی آئی کہ اتنی عمران تے کوٹھا جناب نے کچا بھی نہیں پایا گویڑ تو کرو نہ گل کوٹھا جناب نے کچا بھی کوئی نہیں جناب نے کچا بھی نہیں پایا کوئی بے نیاز دے نال کوئی راز آئی اس گل دے وچ جو جناب کا کوٹھا کچا بھی کوئی نہ نبی فرمایا سچ پوچھدا ہے تے تیرے انتظار نے مینوں پاؤں نہیں دتا تیرے زبان نہ بولے دکھ لگ سی تیرے انتظار نے جن تیرے انتظار لگی ہوئے اس کیڑے کوٹھے بناونے دل کرتا دنے جو بناوا پھر دل چ خیال آندا رن دے مت رات بیلی آ جائے فرمایا اچھا میرے انتظار چ کوٹھا نہیں پایا جی فرمایا جڑی آخری نبی دی امت تو سی لوہے تے پتھراں دے مکان بنے سی نبی فرمایا انہاں دی عمر کوئی لکھ لکھ سال ہو سی جی لوہے تے پتھراں دے مکان فرمایا نہیں 60-65-70 کوئی ٹاواں ٹاواں کوئی سو تے کوئی کوئی بالکل
ਤਾਂ ਤਨੀ ਮਾਰ ਦੇ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਅੱਛਾ ਜਨਾਬ ਡੇਢ ਘੰਟਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਦੋ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਤਾਂ ਕਦੀ ਆਪਣੇ ਵਾਲ ਵੀ ਛੱਡ ਕੇ ਪੜ੍ਹਾ ਲਿਆ فرمایا 60-70 زندگی ہو کوئی 100 فرمایا بس جی اے جملہ جے سمجھیں نبی فرمایا اگر اس دور چ میں ہوندا جتے 60-70 چ مکھڑی آئی ایک سجدے چ ساری گزار نبی تبلیغ کر دیا اجرت مل دیئے پتھر توجہ دا دارے اتنا تو لوگ مار دیا نبی پتھران دے ہیٹ تب ویدا ڈھگ لگ بے نیاز فرمایا جبرائیل جی او ویکھ میرے بندے نوں کنا ماریا پتھراں دے ڈھیر تے ہیٹ دب گیا لو وقت دب گیا کوئی ہن ایہدا سجن تے تے کوئی نہیں یا تو چلا جا پتھر ہٹا اور اپنے پر ایندے زخماں تے مس کر دے شفا میں دے ساں جو سویرے مڑ اس تبلیغ کر دے بڑے بندے بولیں تو چند بندے رہ گئے زبان ہل دی تے عادل امام تے منن والا حالائی ضرور اس جملے تے نبی آویا فرشتہ آن کے پر مس کریا نبی دے رحمت تے نبی تر اتارا معلوم ہویا نبی تے مشکل آوے ایک فرشتہ آ کے پر مس کرے نبی دی مشکل آسان فرشتے تے مشکل آوے حسین تے پینگے نہ مس کر مشکل یقین کرنا زخمہ چون اینج ہاتھ پہندے پیسا ایڈے ایڈے بٹے زخم ہو گئے ہاتھ پہندے ہیں زخمہ چون انہوں نے کہا ماریا کٹے آئے جا ہوں گا او آیا نہیں کھلوتا آیا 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 انہوں نے کہا جی جنہوں گل ماریا ہے وہ لگدا نہیں
مر نبی نے پوچھے نا تو نو ہے نبی فرمائے نا تو سی انے توجہ دا طالبان پہلے تو آخری بندہ باہر کھلوتے تک زبان ہلے تے ہلائیں رائت نہیں انصاف چاہنا عادل امام دے منن والا ہے اس آگے جے اتنا ماریا تن مار مار کے سٹ گئے پھر سانو ایک گل دس رات دے جھٹ وچ حکیم کیڑا لبنا ہے اوئے میرے اللہ چند زبان نہیں پیا بول حکیم جیڑا لبنا ہے جیڑا تیرے بدن تے ایک جریٹ بھی نہیں چھڑیندا نبی فرمایا بھڑیا ہو خدا تو انسان بنایا تسی حیوانہ تو لنگ گئے ہو روز میں نو مار کے سٹ وین دے ہو تے روز میں تو انو دسنا جیڑا زندہ کر کے روز سامنے لے آن دے ہو ہو تے حالا کل شاہن قدیر ہے بچے نے پتھر ماریا نبی نو نبی آکھیا بے نیاز بس مک گئی ہن تے بال بھی مارن لگ پئے بڑی جلدی کر رہا مقصد تے آنا ہن تے بچے بھی مارتے پئے عذاب نازل دا فرمایا نو میں اپنے بندے نو اونی کی تکلیف دینا جتنی برداشت کر رہا زیادہ میں نہیں دیندا ٹھیک ہے تنگ آ گئے ہیں کشتی بنا جڑے ویلے بن گئی پھر تو میں دس میں کڑسا زمین چپانی تو کری اعلان اے جملہ سمجھی جیڑا تیرے آکھن تے میرا بندہ تیرے آکھن تے جیڑا آ گیا تیری آواز تے جیڑا آ گیا جے جے بھی ہویا وعدہ ہو گیا بچا لاں گا نہیں میری گل نہیں سمجھی معلوم ہوا نبی سدے تے آنا چاہیدا ہے پہاڑیاں تے نہیں چڑھنا چاہیدا دو تر دہاڑے گزر گئے شہر والے میں کیا انہوں نے آخیا جی اج کل تے لو لوہان ہو کے شامی نہیں آتے اج کل تو کوئی بٹن شٹن ٹوٹے نہیں ہوندے اج کل تے جی جانتے ہو بسم اللہ اوے آ جاتے ایک کوئی اور بزنس شروع کر لیا پچھلا چھڑ دیتا ہے نبی فرمایا اپنا کام کریا کر پوجا کہ جی کو گھر چ کام پی جا بلوانا پی جا کتنے ہو تو کوئی دس ہی دیو نبی فرمایا میں تینوں گل دسنی ہے تینوں پچنی کو نہیں جڑیاں نبیاں دیاں بیویاں جہنم چ ٹر گئیاں او بد کردار نہیں سن نا فرمان سن ایکدم بندیاں نال میری گل ہے خاص تے گفتگو نہیں کرتا نا فرمان ہو گیا خدا جہنم بھیج دے نبی فرمایا تینوں گل پچنی نہیں تے جگا سونا وستا پیا تے وسن دے ہو سکے میں کینوں دسنا لے ہوں میں دستا نہیں مینو نہیں دسنا تے اور دسنا نبی فرمایا دس دے نہ اگے نہ گل کری توجہ دا طالبان اگے نہ بولی اگے گل نہ کری ہو سکے نہیں میں دسنا ہی نہیں کسے نبی فرمایا کشتی بناونا پیا ہو سکے کیوں بنا دے پیا فرمایا یہ لوگ جڑے مینوں مارتے ہیں ظلم کرتے ہیں کشتی بنے گی اللہ زمین چ پانی کڈے گا میں سڈ مارا گا جیڑا اس نجات دے بس بیڑے تے آ گیا بچ جائے گا نہیں تو تباہ و برباد اس آخیا کشتی بنے گی پھر پانی نکلے گا توجہ کرنا کشتی بنے گی پہلو پانی پیچھے جی ہاں پھر سڈ مارو گے جی ہاں ٹھیک نبی ٹریا انہوں تے گل ہی ہضم نہ ہوئی جڑی تو گوانڈی کٹھے کر انہیں آخیا گل سونا فلانے فلانے وہ کشتی پہ بنا کہ پیا جی تو بن گئی اللہ زمین چ پانی کٹے گا جڑا وہ آواز دے آ گیا بچ جائے گا باقی سارے تباہ و برباد
بولن نہ بولن نصیب دے تے جملہ میں آکھن لگا دیکھ کے آکھن لگی آکھدا پیا کشتی بنے گی پانی نکلے گا تے ہے سچا جویں آکھدا پیا ہو اوویں جانا ہے کشتی بنن ہی نہ دیو نہ بنے گی نہ زمین چ پانی نکلے گا بے نیاز فرمایا جبرائیل اس روکیا میرے بندے اور رکی کوئی نہیں ہن ہی جا تے میرے بندے نو آپ پیچھے جا اینو پہلو طلاق دے واپس آ نبی آ نبی فرمایا نہیں نہ رکی انہیں کہا میں کینوں دسیا میں تو انہاں نوں دسیا طلاق دینا پیتا ان طلاق جا اس آخیا میں طلاق پہ دینا فرمایا آرڈر ہے تیرے جی لکھ ہو آرڈر آ جائے دیکھ دے ہی نہیں فرمایا میں نے طلاق دیتی ہے یاد رکھی تو بھی انج بانا تو میں بھی کوئی نہیں ایک دن آئے گا بھریا مجمع ہوئے گا بھرے مجمع دے وچ تیرا پتر گستاخ کر کے تیرے سامنے کھڑی کرے نافرمانی بڑے مجمع چ کرے سی تیرا پتر گستاخ ہو کے تیرے سامنے بولے گا اے میری تیری گل نبی آسمان دے پاسے دیکھیا دل پسلیاں چ تڑپے تے الوی نال بولی رائے تے انصاف چاہنا پر میں بے نیاز تسی آکھیا طلاق دے میں دے دیتی ہوں مر جاندا مقام آدھی بھی ایک دن بھرے مجمع چ تیرا پتر گستاخ بنا کے تیرے سامنے کھڑا کراں گی گستاخی کرے گا بے نیاز مر جاندا مقام ہے تسی آکھیا میں دے چھوڑی خالق فرمایا جبرائیل ہن تے میں دے بیٹھا اگوں قانون بنا لے جس نبی دی بیوی انج دی ظالم ہوے پٹ دی رہے اولاد دینی نبی سد دریا سور آیا
اس نے قبلا او اوتھے گل سنی او روٹیاں لاون والے نے چھڑ دتی بغل ختم کرا اگلے واقعے دا اشارہ کر کے بس مقصد لگا سکنے کسے دا ٹائم کھانا اپنے ٹائم دے نال او قبلا اے ساڈا وطن ہے اج اپنے وطن تے میرا دا حیا پر سان کل اے اپنے وطن تے میرا دا پیشہ مل گیا انہیں قبلا روٹیاں لاؤنیاں چھوڑ دیتی وہ بدریہ نے پوچھا کی گل توجہ کا طالب اس کا کیا آواز نہیں سنتی پی یہ اللہ دا نبی نہیں جڑا آخر آ جاؤ ہو سکیا روٹیاں لا تین پتا ہی کوئی نہیں میں رشتے دار آئے دی وہ پتھر جل جل کے یہ دماغ ٹھیک نہیں رہا ہوں دماغ دا تانا تے اللہ دے بندے تے کوئی لاوے خالق پسند کرتا ہی نہیں اوے میرے اللہ تو میری گل نہیں سمجھی خالق فرمایا جبرائیل پہلے پتہ نہیں کتوں دا پروگرام ہے جبرائیل جی بے نیاز فرمایا جڑے تندور جو اگ بلدی پئی تے روٹیاں لگدیاں پیاں اس جو پانی کڈ تے جڑی آ دی پئی دماغ ٹھیک نہیں پہلے برباد اینو کر اے پہلا تندور آئی دوسرے دا اشارہ مقصد بہت سارے بچے میرا چھوڑے پھر نے جناب موسیٰ دے دلال قرآن پاک پڑھے لکھے بیٹھے ہو بس اس کی تفسیر چلی جانا اچھا وہ بھی آ گیا میں بڑی جلدی کر رہا ہوں جس کا انتظار ہے قریب قبلہ گوانڈ میں ایک عورت نے دیکھا اس جا کے دسیا کہ عمران دے گھر دے وچ میں بچہ ویکھ کے آیا اس کو چوکھی جلدی نہ کر سکتا میں بچہ ویکھیا حکم ہوندا نا بچی ہوئے چھوڑ دیو بچہ ہے تو مار چھوڑو ماواں دیاں گوداں دے وچ سر کملا یہ جدا کر دو اچھا پولیس آ گئی قرآن پاک کہتا ہے ہم نے وحی کی مادر موسیٰ ہم نے وحی کی مادر موسیٰ کو کیا اپنے بیٹے کو چھپا بے نیاز میں کتے چھپا پولیس تے دروازے تے آ گئے تسی دیتا ہے تے تسی آپ ہی چھپا میرے بس کی گل نہیں فرمایا اچھا پھر لا لو جڑا سامنے تندور ہے وہ دے چلا میرے دا پکا انتظام کرنا آئے پچھے نہ رہی پچھے نہ رہی میں تیرے آخر تے جملہ شروع کیتا نہیں تو میرا پروگرام کچھ ہو بی بی نے تندور پولیس آ گئی بی بی اسی سنے ہیں تیرے گھر بچہ نبی دی ماں اللہ کا بی بی جھوٹ نہیں بول سکتی بی بی فرمایا بچہ جی لب لب ہر پڑھے لکھے بھائی نو دعویٰ کرایا جی بچہ ہو سی تھے ہو سی نا لب لب ادھر تلاشی شروع ہوئی ادھر ایک عورت نکلی انہیں قبلہ لکڑیاں چکی ہیں وہ ٹر دی پی تندور دے پاس نبی دی ماں چپ کر کے ویتی پی ان کی میں آکھے نہ بالی یہ دے جاگ بال کے روٹیاں نہ لائیں میرا پوتر ویچ جنہیں ویلے اس لکڑیاں سٹیاں تے آگ لائی بس ویلے ماں دا دل لائی ماں دے منہ چ ایک لفظ نکلیا آپ یا کیا تندور چ رکھ دے میں تو تیرے آخر تے رکھ چھوڑا ادھر تلاشی مک گئی ادھر مائی روٹیاں لا کے جانے جائے ٹر پی اللہ بس گل ختم جناب موسیٰ دی بھین ماں نو آکھیا اما
اگر آنکھیں تبیر ویکھاں پر میں پتر ہوں تو دیر ہو گئی بابا ساری دیر ہو گئی میرا پتر آنکھ بڑی جلدی پہ آئی بول دیا میرا پتر ماما بہن ویکھ دلائن دے فرمایا جا پھر تو ویکھ جناب موسیٰ دی بہن آ کے ڈکنا چاہیا رب محمد دی قسم سرخ رنگ دے پھولن جنہاں دے وچ اللہ دا نبی کھیڑا نوکری پسند آ رہی ہے جناب سرخ رنگ دے اما آگے دے ویکھو میرے ویر بی بی پتر نو چاہ فرمایا بے نیاز ان روز انہاں تندوراں دے وچ تے نہیں تے پتہ لگ جائے فرمایا نہ گھبرا ایک صندوق بناؤ صندوق بن گیا وچ رکھو رکھ گیا دریا چلو اے جملہ شریفوں جناب موسیٰ دی ماں دا صندوق دے کنڈے چ ہاتھ ہیں بی بی ارادہ کر دیے چھڈاں نو مرتبہ ارادہ کیتا ہاتھ انگل باہر نکل دی نہیں پئی بے نیاز فرمایا جبرائیل او مائے تے اگے پترے جلدی کر اے پانی دیاں لہراں ذرا تیز کر اتنی تیز کر ماں دے ہاتھ چوں اے صندوق چھٹ جا ہائے ہائے واہ بھائی بس تیرا اے دوسرا صندوق بڑی جلدی ختم کر آیا ہاں رل کے پنی گیا تیسرا تندور سالبیہ نامی ایک عورت آئی کوفے دی بستی آئی ستر اوکھی جی دا حکم دے چھوڑیا گھٹ پڑ دا ہونا ہے میں بسم اللہ جوانی ہے ہائے اس میری بٹی سائن کلوں قرآن پڑھیا علی دی بٹی جی کلوں اس سال بیا قرآن پڑھیا جدوں بابے دی شاہی ویکھن میری سائن آئی ہے ترائے مہینے بی بی کلو اس نے قرآن پھر آپ بڑے سونے لا جے چھے بھائی جان قرآن پڑھ دیا اچھا وقت گزر گیا قریبا مرشد علی دی شہادت بی بی فرمایا ویرن ہن تیاری کرو وطن چلیے ہن کوفے دی ہوا سانو راس نہیں آونی تیرے بچیاں دی زندگی ہونی میں جاننا تسی مصائب دے عاشق لوگ ہو مینوں داڑھی نہیں لتھی جدوں دا میں تواڈے وچ نوکری دیندا پیا تیاری ہو گئی اس سال بھی انو پتہ لگا سائنی وطن پہ آ اے جوان اس ویلے آئی جڑے ویلے تیاری مکمل ہو چکی بی بی دے کول مخدومہ وطن ہاں سال ہویا آخر گھراں والیاں گھراں نوں جاونا تے ہو گیا سامنے ڈٹھا تے نواب کربلا اپنی سواری دے کول کھلوتے جو بہن دی سواری ٹرے میں نال سواری ٹرے کولا کیا دے بادشاہ ایک مہربانی کرو تواڈی کلیجاں این جی میں گھوڑے تے چڑھ دے پہو چڑھے گھوڑے تے اے زیادہ دور نہیں میرا گھر ایک قدم تواڈے گھوڑے دا میرے گھر چ لگ جائے اور زندگی سونی گزر جا سی امام فرمایا سال بیا دیر ہو گئی تن پتہ نہیں چوکی دیر میری بہن محمل چ بیٹھ نہ سا واہ واہ وستے رو میری بہناں دھک پاؤنی ہیں ادی بادشاہ کنیز جیوں ہی کوئی زور تے چلتا ہی نہیں سانگ جکی معافی بار بار مگدا پیا صدر دی اس بے غیرت نے دھی دے سامنے حسین دیاں زلفاں چ ہاتھ پایا جنہاں دے سینے دکھ دے بیٹھ جا مت ماما دیا
علاج بڑے جاننا نیک دعا ما دل وچ رکھیا نیک دعا اما میں بد دعا کرن لگی اما جے ایک نبی دی اونٹنی دا بچہ بد دعا کرے قوم اگر کہو سنگیاں اما میں حسین دی دیاں وال میرے پیر کھلے ہوئے نا اما ہڑی کوفہ میں گھر کر دے سا بیبیاں دی بد دعا نہ کری پتر تیرا اکبر بڑا سونا Thank you.
میں نہ پڑھ گا پہا لیکن جوانا نے ماتمی آکھیا پڑھ شالا پڑھ لا کہ تو سن لائیں لکمت توڑیا تے کھاندا نہیں بیلیا دی روٹی کھاند میں نوں دس میرا پیر کتھے اجا بیوی کنو کہ دساں اے لکما اندر گزر نہیں پیا ادی کیوں اجا جنگا تے اسی بڑیاں لڑیاں لیکن اے جڑی جنگ کربلا Some